یا ساتا دا روحانی اولاد دا روحانی اولاد دا چا اولاد دے دا روحانی اولاد دا شیخ الهند اولاد دے دا روحانی اولاد دا قاسم نانوتوی اولاد دے دا روحانی اولاد دا مولانا عبدالحق اولاد دے دا روحانی اولاد یوسف بلوی اولاد دے دا روحانی اولاد دا عش سبق خودن کے حضرات زمان اکابر یاد ساتا دایا ساگل بکار جی ما ترا سبق چا خود لے دے کتخبل سر کتخبل لکن خلا کتخبل لکل کتخبل تحریر دارا بار کول والے ریاض ساتا دا تحریر دا میدان شخص الاران ناصر لی دا مناظری دا میدان شخص الاران ناصر لی دا میدان دا عمل شخص الاران ناصر لی دا عدالت کے نصر شخص الاران شتا او یاد ساتا دا سبق ماتا عبدالحق را کرے لے لاغا بچے ماستر انوار الحق شتا دا سبق ماتا مولانا محمد احمد محترم سے را کرے لے لاغا روحانی اولاد ماستر مولانا محمد قاسم شتا او دا یاد ساتا دا سبق ماتا یوسف بلوی ایوب جان بلوی را کرے لے لاغا روحانی اولاد ماستر شتا او یاد ساتا دا سر پر تکے لیک زمان اباو اجداد و تغبورا دا سر پر تکے مفتی محمود رحمه اللہ روحانی اولاد مولانا فضل الرحمن ماستر ولاد الحمدللہ مولانا فضل الرحمن بہر میدان دے سر انشاءاللہ تعالی شخصوایان ورم دیوبند مال گرون را کرے دیوبند مال عشق را کرے دیوبند مال نگ را کرے دیوبند مال محبت را کرے دیوبند مال وفا را کرے دیوبند مال الفت را کرے پیغمبر علیہ السلام بختم نبوت بلال اشتدائیت اور فدائیت دینا را کرے دامات علماء دیوبند الحمدللہ میلاو دے من موتا اقرار کو چھ انشاءاللہ تعالی دمردان ندا سبق دزان سرولو دمردان ندا درس دزان سرولو دمردان ندا سر وفا داولو دمردان ندا سر الفت داولو چھ منبر پیغمبر علیہ السلام دا ختم نبوت پہردارانو دا ختم نبوت دلال وفادار بیو سبی ولکا پہرداران بیو او وفادار بیو یوبا انشاءاللہ پہرداران یوبا انشاءاللہ وفادار چاہے سر کٹ جائے پر پیغمبر علیہ السلام دا ختم نبوت دلال پیدایت اور شہدایت بنبریو انشاءاللہ یوبا وفادار انشاءاللہ نعرہ تکبیر آواز صحیح رکھے نعرہ تکبیر رسول کے غلام اور غلامی رسول میں سوچے وہی زبا پہ فخر کو بلا سجد کے جواب راکے غلامی رسول میں اور آخر لفظ توے علماء السوق کوئی جو علماء کمیشن سادہ یونیورسٹی دا پشاور دا سیرت ڈپارٹمنٹ اتقال بن پروتو 8 سال سیرت ڈپارٹمنٹ ساجے کمدے پا پشاور یونیورسٹی کے بن پروتو خوچکل دا دیوبند روحانی اولاد داگے بچے راگے داگے اولاد راگے تدق سیرت ڈپارٹمنٹ بانے چرچا لاس منگلوا ادا قادیانیان یارو اگر احمدیان یارو اگر سر یاران کاولا راتلو کو سوک تا اسٹوڈنٹ بسوئل تارا زل اندن تبوزم وقت تعلیم دول لرکم تارا زل اندن تبوزم لوئی کے کم دے تعلیم بتا در عطا کم واللہ خلق گورنر آغا گورنر چلے دیوبند پسوری کی روڑے کھڑے دیوبند اکابر پسایا کے جون تیر کھڑے اتکا علمان زمادہ خیبر پختونخوا لعالم مجلس تحفظ ختم نبوت امیر حضرت مولانا مفتی شہاب الدین سے دامت بیوزہم مولانا شیخ ادریس سے حضرت مولانا غلام الرحمن سے باغوی پسند کر دے کہ الحمدللہ
د سیرت ډپارټمنټ چې بند پروت نن د دیوبند چې الحمدلله د هغې افتتاح وکړه ستا په پېښور کې